کملی والے رحمت للعالمین نبی جا رہے نے، سونے کریم نبی مہربان نبی نے مکے دی گلی دا موڑ مڑیا تے او نبی جڑا یتیماں دا والی بن کے آئے، میں نہیں کہندا میرے بزرگوں نے مینوں دسیا، میں کیا قبلہ ذرا بیان تے کرو نا، یتیم ہوندے جدا باپ مر جائے تے کملی والے نو در یتیم کیا گیا، دی وجہ کی ہے ذرا مطلب سمجھا دیو۔ انہاں کیا بچیا یتیم ہوندے جنوں کسے دے آسرے دی ضرورت ہوئے، اور در یتیم ہوندے جڑا سارے یتیماں دا آسرا بن جاوے۔ ہاں کملی والے نے گلی دا موڑ مڑیا، کریم نبی دے کنا وچ آواز پہ گئی، کوئی دکھی آواز نال پیا روندے، درد بھری آواز نال پیا روندے۔ نبی کریم نے او دا رونا سنیا تے کریم نبی کن لا کے کھلو گئے، نبی کریم کل برداشت نہ ہویا، کریم نبی نے او دے دروازے تے دستک دیتی، اندروں آواز آئی درد بھری دروازے تے آن والیا کونے، دروازہ کھلا وے اندر آ جا۔ نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم، کریم نبی نے دروازے دے کواراں نوں پیچھا فرمایا، اندر ویکھیا رنگ دا کالا، نقش موٹے دند لمبے، چکی پیا پیندے نال نال روندا بھی وے۔ کریم نبی نے کیا چکی پین والیا کون ہے؟ عرض کیتی سونیا مہربانہ رحیمہ تے کریمہ، حبش دا رہن والا مادر پدر غلام، امیہ کافر میرا بظاہر مالک ہے، نوکرہ میں ادا نام میرا بلال ہے۔ نبی کریم نے فرمایا کالے رنگ والے بلال کیوں پیا رونا میں؟ عرض کیتی سونیا بخار چڑھ گیا وے، تپ ہو گیا وے، ڈاڈی تکلیف ہے، مالک نے دانے دیتے نے پین واسطے، پین نہیں ہو رہے، تکلیف دی وجہ تو روندا تاں پیا ماں، جے دانے نہیں پیاں گا پہلو بیمارا مالک اور مارے گا، سزا دیتی جائے گی۔ واہ کریم نبی مہربان نبی سونے پیارے نبی نے فرمایا کالے رنگ والے بلال، اے میری مزمل والی چادر لے لے، ادا سرانا بڑا کہ تو لیٹ جا، تیری چکی میں محمد پینا وا۔ میرے ویرو ملاقات پہلیاں ملاقاتاں نے، بلال اس عظمت رفت نو جاندا نہیں، اگے بلال خود بیان کر سن جی، بلال اگے خود بیان کر سن، کیونکہ میں انہاں حالات اور اس مرتبے تو واقف نہ ہوں، میں بھی عام لوگوں کی طرح محمد عام ہی سمجھنا ہوں۔ ہاں میں عرض کیتی سونیا مہربانہ تے کریمہ، میں جاندا نہیں ہاں، اتنی شان رتبے تو واقف نہیں ہاں، میں کملی والے دی چادر لے لیتی، میں لیٹ گیا، کریم نبی نے چکی دی ہتھی تے کھات رکھیا، دوجے ہاتھ نال چکے دانے پائے، ادھروں جبریل آ گئے۔ سونیا مہربانہ میرے تے غلام موجود نے، چکی تو کیوں پینا میں؟ مینوں آرڈر کرنا ملائکہ نے۔ میرے کریم نبی نے فرمایا جبریل ہٹ جا، اج صرف چکی نہیں پھیرنی بلکہ کسے دا دل بھی پھیرنا ہے۔ ہاں اج کسے دا دل بھی پھیرنا میں۔ کریم نبی نے چکی دی ہتھی تے ہاتھ رکھیا، او میرے ویرا کیوں نہ جان دی، جڑے کنکر ابو جال دی مٹھی وچ بند جان دے نے اللہ دا نبی ہے، درخت جان دا وے اللہ دا نبی ہے، اونٹ جان دا وے اللہ دا نبی ہے، ہرنی جان دی اللہ دا نبی ہے، بکریاں جان دیاں نے اللہ دا نبی ہے، اتھے تے کملی والے دا اپنا ہاتھ آئے،
چکی جان گئی میری اتے رب دے رسول دا ہاتھ آیا وے جی جی کوئی منے یا نہ منے رب رحمان بھی کہندا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین او میرے سردار محبوب کوئی منے یا نہ منے پر تیرے رب نو قسم قرآن دی تو میرا رسول ہے کملی والے دے اگے خود بخود دوڑن لگ پئی چند لمحے گزرے کریم نبی نے کیا بلال لے تیرے سارے دانے پس گنی بلال خوش ہو گیا رحمت للعالمین نبی نے فرمایا بلال کل میں پھر آواں گا بلال کہندا جے بھی میں اس عظمت تو واقف نہیں ہاں کیونکہ ملاقاتاں جے پہلیاں نے میں کیا مہربانہ کریمہ کل پھر آئے گا ہاں ہاں بلال اگر تینوں بخار ہوئے سر درد ہوئے تکلیف ہوئے دانے لے کے رہ لویں کل میں پھر آواں گا رو کے عرض کیتی سونیا مہربانی کرنا کرم نوازی کرنا ذرا اپنا تعارف کرا دینا اس لحاظ نال جڑا رب نے تینوں رتبہ دتا وے نبی کریم نے فرمایا بلال کسے نو دسی نہیں بولی نہیں دنیا میری دشمن ہے تیرا مالک بھی میرا سخت ترین دشمن ہے کسی اگے بولی نہیں کہ تیرے حجرے وچ اج اللہ دا رسول آیا سی بلال میں محمد الرسول اللہ وا رب دا محبوبہ رو کے عرض کیتی کریمہ تے مہربانہ اوے رب دیا پیاریا آ گیا میں اج پہلی واری میرے دل نے آواز دیتی ہے سونے اج آ گئی ہو تے مہربانی کرو نا ہن خالی نہ جاوے ہو بلکہ مینوں ایمان دی دولت بھی دے دے جاوے ہو میرے کریم نبی نے فرمایا بلال پڑھ لے حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ بلال نے کلمہ پڑھیا اللہ دی وحدانیت دی گواہی دیتی نبی کریم دی رسالت دی گواہی دیتی کملی والے میں کسے دا غلام زندگی دا کوئی پتہ نہیں پر حبیبی یا رسول اللہ گواہ رویو میں آپ دے رب دی وحدانیت دا اعلان کیتا ہے میں آپ نو رسول منیا میں پر مجبورا کیونکہ غلام جو کافر داواں کملی والے کریم نبی میرا جسم کسے دا غلام ہے پر اج تو بعد دل تو اڈا ہو گیا میرے کریم نبی نے فرمایا بلال جدو تیکر تیری آزادی دا کوئی بندوبست نہیں ہوندا بس اے دل والی غلامی دل وچ ہی رکھی بولی نہیں آقا کیوں نہ بولا میرے نبی کریم نے فرمایا بلال تو کسے دا غلام جو ہے تیرا مالک جو کافر ہے اگر بولے گا تینوں ماریا جائے گا ظلم کیتا جائے گا ہاں تو اپنی جان دا مالک خود مختار ہوندا بات اور سی کسے دا غلام ہے کملی والے کریم نبی ٹھیک ہے پر میرے ویرو جدوں سرکار چلے گئے عاشق کولوں برداشت نہ ہویا بلال ہونی تے تو آزمایا جائے گا پرکھیا جائے گا پتہ چلے گا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا ہن پتہ لگے گا ڈگمگاؤندے کہ نہیں کتنا مضبوط ہیں بلال چکی پیا پیندے ادھر کملی والے دا نام بھی پیا جپدے امیہ دے کن وچ آواز پہ گئی دروازہ کھولیا عاشق رسول نو آن کے پیر دی ٹھوکر ماری بے ایمان کہندے او بلال غلام میرا ہو کے نہ میرے دشمن نبی دا پیا لینے چھڑ دے کملی والے دا نہ لینا حضرت بلال نے فرمایا اوے امیہ بے شک غلام تیرا وہاں ہاں ہاں مادر پدر غلام میرا باپ بھی غلام سی میرا دادا بھی غلام سی میں نسل در نسل غلام چلا رہا ہاں
لیکن گل سنو میاں حالات بدل گئے نہیں موسم تبدیل ہو گیا بھی اج تو بعد اے جسم تے تیرا ہی غلام رہے گا پر دل تیرا غلام نہیں ہو رہا جی جی دل تیرا غلام نہیں ہو رہا امیہ کہندہ ہے اوے بلال چھڑ دے کملی والے دا نام لینا چھڑ دے کملی والے دا نام لینا میرے کریم نبی دے متعلق امیہ پیا کہندہ ہے حضرت بلال نے کیا امیہ اگر میں نہ چھٹا نہ لینا امیہ کہندہ ہے میں تیری جان لے لواں ہڈیاں گوشت مکس کر دیاں گا مار دیاں گا جناب بلال نے فرمایا او میاں غلام تیرا جان تیری ہڈیاں تیریاں گوشت تیرا خون تیرا پر گل سن میری او میری جان تے لے سکنا میں لیکن کملی والے دا دتا یا ایمان نہیں لے سکتا بس اے ان اندر پہ وسط ہو گیا وے ایک کلمہ میں پڑھ لیتا وے ایک کلمہ میرا ہن ایک دو دن دا گنا نہیں